رو کے کہنے لگی میں کعبے والے آؤ میرے علاقے جب بارش نہیں ہو رہی قید پہ گیا ہے کہنے لگی ربا میرا شوہر بھی بڑا بیمار ہے میرے پتر نے آج بڑے دن گزرے دودھ نہیں پیتا میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی اب علیمہ نالے روندی ہے نالے شکایتاں کر دی ہے نالے جولی پھیلا کے کہنے لگی کعبے والے آؤ میرے والدی آن کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے سے آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں او آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں سارا کچھ قربان کر کے نیندہ قربان کر کے واٹس ایپ چھوڑ کے فیس بک چھوڑ کے کیبل چھوڑ کے فلم چھوڑ کے تسی ایتھے آ کے بیٹھے ہو تو ایدہ مطلب ہے کہ توہانوں او سکون اوتھے نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ چلیون واسطے آئے ہو ذکر مصطفیٰ چو سکون لیون واسطے تسی تشریف لے آئے ہو تو میں اپنی نسل تو اپنے نوجوان نسل تو بالکل مایوس نہیں ہیں الحمدللہ اور میں نے یقین ہے کہ زمانے دی جتنیاں بھی پرفتن ہوا چلن جنہ دے سینے دے اندر عشق رسول ہے تے جنہ نو ماما نے گڑتی عشق رسول پلایا نا اور اسی تے بڑے خوش نصیبہ ویسے بھی ساڑی سننی ماں ساڑنو جم دے کن چزانو سنا دے دیئے تاکہ میرے پتر دے جم دے کن وچ اذان دے نال محمد دا نام آ جائے تے میرے پتر نو ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نا تے سان تے میں جانا بھی محمد دے نا تے لے جتے سینے عشق رسول ہوئے او کدے ڈول دا نہیں او بد عقیدہ نہیں ہو سکتا میری ملت نوجوانوں لاہوریو داتا دی نگری والیو بابا خادم حسین دی نگری والیو آن لائن عقیدہ نہیں لینا ٹھیک ہے مت کوئی سمجھے کہ او فلاں بندہ یوٹیوب تے بڑا معروف ہے تے بہت بڑا سکالر ہے بڑی دینی گل کر دے مشہور تے ابو جال بھی بڑا ہے فرعون کو گھٹ مشہور ہے نمرود کو گھٹ مشہور ہے ہزارہ سال گزر گئے جتھے موسیٰ دا نام آندہ نال فرعون دا نام آندہ ہے شیطان تھوڑا مشہور ہے او دے تھوڑے سبسکرائبر میں پڑھے لکھے باپ تشریف فرماؤ منو نوجوانو دسو بھائی موسیٰ علیہ السلام تے اللہ دے نبی نے لاڈلے نے اتنے کمالات والے نے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا اللہ دے وجاہتا والے نبی نے انہاں دا مشہور ہونا تے بند ہے بھائی فرعون چ کیڑی کوالٹی ہے او کیوں مشہور ہے ابراہیم علیہ السلام تے اللہ دے نبی تے جد الانبیاء انہاں دا تے مشہور ہونا بند ہے نا تے نمرود کیوں مشہور ہے بھائی کملی والے تے رحمت للعالمین نے پر ابو جال کیوں مشہور ہے حسین دا تے مقام ہی وکھرا ہے پر جتھے حسینیت زندہ باد دا نعرہ لگ دا ناری یزیدیت مردہ باد دا نعرہ بھی لگ دا یزید کیوں مشہور ہے پتہ چلے آ کہ انسان حق تے ہوئے تے مشہور نہیں ہوتا کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے تو لہذا کسی دی شہرت میں کہ اینا سمجھا جائے فلاں بندہ بڑا مشہور ہے او دے سبسکرائبر بڑے نے او یوٹیوب تے اور سوشل میڈیا تے بڑا مشہور ہے لہذا او سچا ہے نہیں مشہور ابو جال بھی بڑا ہے شیطان بھی بڑا ہے یاد رکھو میری ملت نوجوانوں تسی آن لائن خریداری نہیں کر دے کیوں کہ جدو تسی آن لائن چیز دیکھ دے تو او ہور ہوندی ہے تے جدو گھر ہوندی ہے تے او ہور ہوندی ہے نا پھر تسی پچھتان دیو کہ میں آن لائن کیوں شاپنگ کر لئی تے جے آن لائن شاپنگ نہیں کر دے تے آن لائن عقیدہ بھی نہ لے آجے عقیدہ لینا ہوئے تے کسے سنی عالم دی بارگاہ چ جایا کرو علماء صوفیات بزرگان دین دی خدمت چ حاضر ہویا کرو اور آج جڑا نواں عقیدہ آ گیا نا کہ بابے تے شاہی کوئی نہیں اس گل دی تھوڑی مخالفت کرو یقین کرے آجے اللہ نے بابے نو بڑیاں عظمتاں عطا کیتیاں نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا قرب قیامت دے اندر کچھ لوگ ایسے آمن گے جڑے اپنے تو پہلے آن والے نو برا کیا کرن گے قیامت دے نشانیاں چو نشانی ہیں اپنے عقیدیاں دی اصلاح رکھو اور اپنے بزرگان دین دا ادب کریو یاد رکھیو یاد رکھیو یاد رکھیو اللہ جی دے واسطے گمراہی دا ارادہ کر لیندا ہے او دی پہلی نشانی اے ہوندی ہے کہ ولیاں دا گستاخ ہو جاندا ہے جنوں رب گمراہ کرنا چاہے دی پہلی نشانی یہ ہوگی گی کہ ولیاں دا بے ادب تے گستاخ ہو جائے گا اللہ والے دی بھی ادبی نہ کرے آجے بابا نظر صاحب حاجی صاحب کی بلا
نمرود نے اللہ نال متھا لگایا تے آکھیا انا ربکم العالم، میں بڑا رب ہاں۔ اللہ نے انہوں بادشاہی دیتی، تخت دیتا، 400 سال انہیں حکومت کی تھی، 800 سال نمرود دی عمر سی۔ فرعون نے آکھیا میں رب ہاں، اللہ نے انہوں تخت دیتا، تاج دیتا، بادشاہی عطا کی تھی۔ جب تک انہوں نے رب نہ متھا لگایا رب نے کچھ نہیں آکھیا، پر جدوں لاگیا نا او دے بندیاں نال تے نبیاں نال متھا تے رب نے فرعون نو ڈوب کے ماریا تے نمرود دے نک وچ مچھر ہوا دے ذریعے مچھر دے دماغ تک گیا۔ جدو مچھر دے دماغ وچ جا کے پھردا سی تے او روندا سی، چیخا ماردا سی، درد ہوندا ہے، تکلیف ہوندی ہے۔ حکماں نو بلایا تے حکیم نے چیک کر کے آکھیا کہ دے دماغ وچ مچھر چلا گیا ہے، او دے دماغ وچ پھردا ہے تے تکلیف ہوندی ہے۔ پوچھا علاج کی ہے؟ پوچھیا علاج کی ہے؟ تے حکیم نے آکھیا دی جُتی اتار کے دے سرے چ مارو۔ او دی جُتی اتار کے دے سر چ ماری تے مچھر بیٹھ گیا، انہوں سکون ہو گیا۔ تھوڑی دیر بعد مچھر دوبارہ چلنا شروع ہوا، تکلیف ہوئی، پھر جُتی ماری، پھر ٹھیک ہو گیا، پھر جُتی ماری، پھر ٹھیک ہو گیا۔ جُتی جب تک مار دے رہندے نے وہ ٹھیک رہندے، جُتی مارنا چھوڑ دے نے تکلیف نہ چیخا مار دے۔ پتہ چلیا جے تے رب دے بندیاں دا بن کے رہے غلام تے جُتی رہندی ہے پیر دے تھلے، تے جے رب دے یاراں نہ متھا لا لویں تے پھر سر تھلے تے جُتی۔ یہ او دی فطرت دا قانون ہے۔ اللہ والے نال یاری لگا کے رکھیا جی، جڑے رب دے قریبی نے نا انہاں نال پیار کریو۔ عشق دا قانون ہے، یار دا یار بھی یار ہوندا ہے۔ بھائی یار دا یار بھی، اے بابا جی نظر صاحب نے میرے استاد گرامی نہ پیار کیتا، سلطانی صاحب کی بلا رحمت اللہ علیہ، انہاں دی وجہ تو اج تک انہاں دے بڑا پرانیاں محبتاں نے الحمدللہ الحمدللہ۔ میرے واسطے شرف ہے کہ انہاں دی جگہ تے میں بیٹھا الحمدللہ۔ تو یار دا یار بھی یار ہوندا ہے۔ یہ تو ہنو اللہ رسول نال محبت ہے نا، تو انہاں نال بھی پیار کرو جڑے اللہ رسول نال پیار کر دینے، تو جنہاں نال اللہ رسول پیار کر دینے۔ تو لہذا اپنے عقیدے دی اصلاح رکھو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری فرماندے سن، آپ فرماندے سن جُتی نویں لا کے پا لیو، کپڑے نویں لا کے پایا جے، دکان بھی نویں لے لیا جے، تے مکان بھی نواں لے لیا جے، پر عقیدہ پرانا ہی رکھیا جے، عقیدہ پیو دادے والے ہی رکھیا جے، ٹھیک ہے؟ تو لہذا اپنے عقیدے دی حفاظت کرو۔ اے زمانے دی پر فتن ہواما دے ویچا تو اپنے عقیدے نہ ڈولیا جے، اپنے ایمان نہ کدرے ویچ دیا جے۔ گرامی قدر حضرات، آج حاج صاحب کی بلائنہ دی ساری ٹیم نے منو آکھیا کہ سانو پیور میلاد شریف سنانا ہے، نبی پاک دی ولادت تو لے کے تے بچپن رسول سنانا ہے، تے دائیں بائیں کہندے نے جو مرضی کو تو انو آکھے نہیں سنانا، اساں بس آئی سنانا ہے۔ تو میں تو انو آج بچپن رسول تے میلاد رسول ہی سنانا ہے انشاءاللہ۔ اے میرے کی کہندے نے دل کے پھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ تو میں نہیں چاہتا کہ میری ملت دے نوجوان دائیں بائیں جاون، بس اپنے سنی علماء کو بیٹھیا کرو، عقیدے دی اصلاح کرایا کرو۔ یہ میں پیغام دینا سی میں دے لیا، ہن میں تو انو میلاد شریف اللہ چلا۔ آکھو سبحان اللہ، میں نے پتہ لگے میں جوندی جاگ دی قوم وچ بیٹھا بھائی، تھوڑا ہور زور لگاؤ بلا۔ اب بکنا کھولو نا اپنا بھی تے نال دا بھی ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ سنے سٹیج والیاں کہ مدینے آواز جاوے۔ داتا علی حجویری دے گنبد نو چمکے گنبد خضرا تک آواز جاوے تے چمکے آکھے سونیا اکھی ویکھ کے آئیاں ادھی راتو رات ڈھل گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دینا ہے۔ گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اکھی راتی ساڑھے محلے نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہندا رہا۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ اللہ نے ارشاد فرمایا سلام ہوئے اس دن تے جد انہاں دی ولادت ہوئی، وَيَوْمَ يَمُوتُ موت دے دن تے بھی سلام ہوئے، وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا جد اسی قیامت نو انہاں نو نوی حیاتی دے کے اٹھا لمگے اس دن تے بھی سلام ہوئے۔ اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے۔ قرآن مجید ہے اللہ نے نبیوں دا نام لے لے کے سلام فرمایا، فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ۔ تے جدو سارے نبیوں نے کٹھا سلام فرمایا، فرمایا وَسَلَامٌ عَلَىٰ الْمُرْسَلِينَ، فرمایا میرے سارے رسولوں تے سلام ہو گئے۔ پورا قرآن پڑھ کے دیکھ لو، اللہ نے ایک بار بھی نہیں قرآن چ فرمایا کہ محمد تے سلام ہو گئے، احمد تے سلام ہو گئے۔ یا اللہ قرآن اپنے معبود تے نازل کر کے نبیاں تے سلام کیا تے جدے تے قرآن نازل کی تا انہوں سلام ہی نہیں آکھیا۔ فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا،
تینوں تے سج سجا کے دولہ بنا کے براق تے بٹھا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ تینوں انج سلام آکھاں گے کون ہے دے بالی نو اللہ نے کیوں میلاد تے سلام فرمایا فرمایا وسلام علیہ یوم ولد انہاں دی ولادت دے دن تے سلام ہوئے لاہور دے پڑھے لکھے کسے نوجوان دے ذہن چ خیال آ سکتا ہے آسی صاحب میں حدیث چ پڑھیا تے میں تفسیر چ پڑھیا اے آیت اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق نازل کی تھی تسی حضور دے میلاد تے پڑھ رہے ہو تو میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا جے یحییٰ دے میلاد تے سلام ہو سکتا ہے تے محمد دے میلاد تے نہیں ہو سکتا او کیڑی عظمت ہے جڑی کسے اور نبی کل ہے تے مصطفیٰ کل کوئی نہیں عظمت ہے یوں نا جڑی مصطفیٰ کریم کو لے تو گرامی قدر حضرات اللہ نے فرما وسلام علیہ یوم ولدا سلام ہوئے انہاں دی ولادت دے دن تے کیوں سلام آکھیا جدو کونین دے بالی ساری رات جا کے عبادت کی تے پاؤں سو چکے نا متمرم ہو گئے تے محبوب تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے خالق نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا فرمایا مزمل دی بکل والیا ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر قاری غلام حسین صاحب او رب جڑا مینوں تے سانو سارے نو کہندا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا اللہ فرماندا ایمان والو کثرت نہ میرا ذکر کرو یا اللہ کتنی کثرت نہ اللہ فرماندا بکرۃ واصیلا دن بھی میرا ذکر کرو تے رات بھی میرا ذکر کرو ساڈی واری آئی تے سانو کہندا دن رات ذکر کرو یار دی واری آئی تے فرمایا تو ادھی رات آرام کر لیا کر سانو کہندا ذکرا کثیرا تے یار نو کہندا کم اللیل الا قلیلا سانو کہندا بہتا کرو یار نو کہندا تھوڑا کرو تے کم الٹ ہو گیا جڑے ماہی نو آکھیا تھوڑا آرام کریا کر او یار نے ساری رات جا کے گزار دیتی تے سانو جنہاں نو آکھیا اٹھ کے میری یاد کرو اساں ساری زندگی راتاں سو کے گزار دیتیاں میری ملت دے نوجوانوں جدو اللہ نے فرمانا ساری رات نہ جاگیا کر ہن اے تھی رب دا محبوب نہ پیار ہن محبوب نے آسمان ول ویکھیا تے عرض کیتی ولا یعودہ حفظہما عرض کیتی اے زمین تے آسمان دی حفاظت کرنے والیا جے زمین تے آسمان دی حفاظت کر دے تو نہیں تھکدا تیری عبادت کر دیا میں کدوں تھک چلیا ہاں اس ویلے کونین دے والی نے آسمان وال ویکھیا تے ایک عریضہ پیش کیتا پڑھا قرآن جا کے سبحان اللہ کوئی نہیں بولے تو سبحان اللہ ہاتھ چوکے بولو مینوں پتہ لگے میں اپنی جودی جاگ دی قوم وچ بیٹھا یا اللہ جڑا اس تو اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ کملی والے دا دیدار نصیب فرما دے قول اہد والی نے عدو کی دی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین عرض کی دیا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے رجا فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ نے فرمایا مازاغ دینے والیا کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام سنی ماں دا پتر بولے زندہ باد ہور اچھا بولو سارے بولو بھائی سارے اللہ نے ارشاد فرمایا سلام ہوئے تیرے آمد دے دن تے تیرے جامن دے دن ہوتے
سنی ماما دے پترو جے رب محبوب نو بھیج کے سلام آکے تے آج نہ گناہ گاراں دی بخشش لی ماہی آیا انہاں نو میلاد تے سلام نہیں کرنا چاہیے لوگ کہندے نے قرآن چ میلاد کتھے وے میلاد کتھے وے سارا قرآن ہے ہی محمد دا میلاد ہے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک یہ سارا قرآن میلاد ہے میاں محمد بخش فرماندے نے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں تسی بولے نہیں سبحان اللہ اے او شعر ہے جدے بارے محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ نے آکھیا سی میرا سارا ناتیہ دیوان ایک پاسے تے میاں محمد دا بخش دا کلا شعر ایک پاسے میاں صاحب فرماندے نے زیراں زبراں شداں مداں شان تیری وچ آئیاں آما لوکاں خبر نہ کائی خاصاں رمضان پائیاں تے میرا دل کر دے دا ترجمہ میں حضرت پیر باہو کل کروا کے دے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنے مت کے دلے کوئی شہید نہ ہو جائے یہ ویڈیو بنانے والے کیمرے گل لوگ کننے نے ماشاءاللہ اے میں جے گھر نہیں پہنچ دا تے میری تقریر یوٹیوب تے اپلوڈ کر بھی دے دینے سوشل میڈیا تے صبح میں جد اٹھ کے کدے ویکھاں تو میں ویکھنا جی رات میں جے تقریر کر کے گھر نہیں پہنچے ہوندا تو ماشاءاللہ لکھاں دی تعداد چل گئی ہوندی ہے تے اے تو انہوں یورپ والے ویکھ لینا تو انہوں کہنا ساڑھے کو لے نہیں صبح آگے ہوتے اپنے لوریے توڑے کو بول دے ہی نہیں ہاتھ چوکے بولو ہاتھ چوکے بنو پتہ لگے جھونڈے جاگ دے نبی پاک دے نوکرہ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گینا بارا اونال زباد اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدہ دے سارا حاجی منظور صاحب اچھی بولو سبحان اللہ اے جڑا میں سارا پڑھیا نا اے دا ترجمہ آسان کر کے عرض کرنا سارا سمجھ آئے پیر باہو نے کی فرمایا ہے اب محفل چ جڑا سب تو آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے آخر تے نا بھائی جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے تے میلاد نہ منائیے آیا سی ساری امتہ تو آخر بے چاہتے جنت چسا سارے ہیں تو پہلے جانا ہے پیر باہو فرماندے میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو سہارا مطلب سونا فرماتے نے سہارا ہو فرماتے نے میں قربان تینہاں تی باہو جنہ ملیا نبی سہارا ہو اسی کیوں نہ میلاد منائیے کیوں نہ میلاد منائیے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا آجڑیا انیاں گناہاں دے باوجود تیری میری شکل نہیں نہ پئی بدل دی ایک کرم مصطفیٰ دا سی کیوں نہ میلاد منائیے اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے آؤ میری ملت دے نوجوانوں میں توہانوں جو اس دن وال لے کے جانا ہے میں گل اتھو شروع کرنی جوڑا میں نے انتظامیہ جو حکم دیتا فرمایا کہ تسی اج سانو نا میلاد شریف والے دن تو گل شروع کرنی ہے تے میں اتھو شروع کرن لگا اللہ فرماندا وسلام علیہ یوم ولدا تیری ولادت دے دن تے سلام ہوے میں اس دن تو شروع کرن لگا جس دن تے رب بھی سلام کردا ہے رب بھی سلام کرے 12 ربیع الاول دی رات تے سوموار دا دہاڑا ٹھیک ہے آج صاحب یہ تو شروع کریے نا سوموار دا دہاڑا نبی پاک دی امی جان فرما دیا اس رات میں گھر چکلی سا دیوار کعبہ شکستہ ہو گئی تے نبی پاک دے دادا جان اپنے سارے پترانو نال لے کے نا تے دیوار کعبہ بنا رہے اس رات اے مطلب نہ سمجھو کہ او عورت نو گھر چکلا چھوڑ گئے نہیں گھر
کیڑا کعبے تو دور ہے اج جنہاں زیارت کیتی انہاں نے پتہ جنہاں نہیں کیتی رب ساڑھے سارے دن نصیبہ چ بار بار کرے اج بھی صفا مروہ والے دروازے تے کعبے دے وچوں باہر نکلیے تے سامنے تے او گھر ہے جتھے نبی پاک دی ولادت ہوئی او سامنے گھر میں الحمدللہ ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا تے میں اتھے جا کے لمبے لمبے سانس لینا تے میں کہنا انہاں ہواواں وچ میرے نبی دے سامنے دی خوشبو ہے میں کہنا میں پتھر ویکھ کے آواں جڑے پتھراں میرے نبی نو ویکھے ہو سکدا کسے پتھر تے میرے ماہی دی نگاہ پئی ہوے میری نگاہ اوتھے ہی پے جاوے تے میں آ کے کہاں جنہاں اکھیاں نے دل بھر ڈٹھا سا او اکھیاں تک لئیاں اماں حلیمہ آپ ارشاد فرما دیا میرے قبیلے دے اندر میرے علاقے دے اندر قحط پہ گیا بارش نہیں ہو رہی تو لوگوں نے کھاون نو لقمہ نہیں ملتا محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس فرما دے اور علامہ صفوری نے لکھا کہ لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیا کہ انہاں دنوں میرے تے پے در پے مصیبتہ نازل ہو گئی میرا شوہر حارث بیمار ہو گئی آپ فرما دیا کہ میری اونٹنی ڈگ پئی دی لات ٹوٹ گئی یہ بھی مصیبت فرما دیا اللہ نے انہوں بچہ دے دیتا او بھکھاں نال مر گیا یہ بھی مصیبت اما حلیمہ فرما دیا انہاں دنوں چ اللہ نے منوں بھی پتر دے دیتا آپ فرما دیا میں کھاندی کچھ نہیں میرے طاقت ہی نہیں اپنے پتر نو دودھ کیویں پلاواں پے در پے مصیبتاں نازل ہو رہی ہیں مگر اما حلیمہ ایک کام کرے کہ ٹر دی پھر دی اٹھ دی بہندی ایک جملہ بولے تے آکھے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے آپ فرما دی کہ رات میں ستی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جا بابا میرے خواب آیا تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما حلیمہ فرما دی میں خواب بابے دے پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا انہیں ایک پیالہ بھر کے دودھ تا میں نے پلایا فرما دیا میں ایک ہی گھنٹ پیتا تے آپ فرما دیا میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے اما حلیمہ بڑی حیرت نہ بابے نے فرما دیا تو کون ہے بابا کہنے لگا حلیمہ میں تیرا اس شکر ہاں جڑا غریبی ویچ بھی رب دا کر لی ہے تے جے برکتہ لے رہی ہیں تے مکے آ جا مکے کے برکتہ والا رسول آ گیا اما حلیمہ فرما دیا میں صبح اٹھی تھی اپنے شوہر حارث نے مشورہ کیتا کہ میں نے اس طرح دا خواب آیا تے سانو مکے جانا چاہیے یقیناً سانو تو برکت ملے گی پتہ چلے آ کہ محلے دیا 9 عورتاں بھی مکے والے جا رہی ہیں امیران دے بچے لے کے پالن واسطے ہووے نہ تے اسی بھی کسی امیر دا بچہ لے کے پالیے او چودھری سانو کچھ دے گا تے ساڈا بھی گزارا ہو جائے گا اما فرما دیا 9 میرے محلے دیا عورتاں تے میں تے میرا شوہر تے میرا بیٹا تے آپ فرما دیا ایک گدی جدے تے سامان رکھیا تے ایک اونٹنی ایک 5 روح اسی گھروں نکلے اما فرما دیا میری چونکہ اونٹنی دی لات ٹوٹی اسی بار بار پیچھے رہ جانے ہیں میری سہیلیاں میں نال ملا دیاں پھر پیچھے پھر ملا دیاں پھر پیچھے پھر ملا دیاں پھر پیچھے آپ فرما دیا آخر میں چھوڑ کے چلیاں گئیاں تے میں اتنا پیچھے رہ گئی کہ او مکے چو امیران دے بچے لے کے باہر نکل رہی ہیں تے میں مکے داخل ہو رہی ہوں دل تے اتھے ہی ٹوٹ گیا کہ امیران دے بچے تے اے لے چلیاں میرا کی بنے گا محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے صحنے چ بیٹھ جاندیاں تے جنوں دائی دی ضرورت ہوندی نا او آ کے تے اپنی من پسند دائی لے جاندا ہے اما فرماتی کہ جدوں میں کعبے چ پہنچی اس ویلے ادھی رات دا ویلا سی اندھیرا بندہ پرندہ ہی کعبے دے بیڑے چ کوئی نہیں حرم دے دروازے چ کھلو کے اما رو کے کعبے وال ویکھیا تے کعبے وال ویکھ کے کہندی ہے اونج بھی ماڑا بنایا ہے تے مقدر بھی ماڑا ہی بنایا اما حلیمہ رو پئی کعبے دا پردہ پڑھ کے کہنے لگی میں کعبے والے بڑی دوروں آئی اما حلیمہ شکایتاں کر دی نالے رو کے کہنے لگی میں کعبے والے آؤ میرے علاقے جب بارش نہیں ہو رہی قحط پہ گیا ہے کہنے لگی ربا میرا شوہر بھی بڑا بیمار ہے میرے پتر نے آج بڑے دن گزرے دودھ نہیں پیتا میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی اما حلیمہ نالے روندی ہے نالے شکایتاں کر دی ہے نالے جولی پھیلا کے کہنے لگی کعبے والے آؤ میرے وال دیان کر میرے جنہ غریب کوئی نہیں کعبے جی آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں او آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں اما حلیمہ رو کے جولی پھیلا لئی کہنے لگیاں کعبے والی بولتا نہیں منگ دی میری جھولی چکر رحمت قطرہی پا دے کعبے جی آواز آئی رونا تو تے رحمت قطرہ منگنی ہے
اساں تیرے جوگی دو جہان دی رحمت رکھی آئی اما کہندی میں نہیں سی پتا میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے آج منظور صاحب آج علیمہ بابا نظر جی انج کر کے علیمہ جنا کعبے دا پردہ پڑھ کے پھر ہوئے تے پچھو نہ حرم دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے جدی رات ویلے خلاف معمول کوئی دائی لینا ہے اما علیمہ انج کر کے مڑ کے وکھا تے کعبے دے دروازے چو بڑا سونا جب بابا کھڑا اما دوڑ کے گئی غریب نہیں سی نا تے جا کے کہنے لگی جی میں دائی ہاں جی تے بابا جی فرمان لگے تیرا نام کی ہے اکھے جی میرا نام حلیمہ تے بابا جی فرمان لگے کتھوں آئی ہیں تے حلیمہ کہنے لگی او بنو سعد قبیلہ جی او میں بنو سعد قبیلے بچو آئی ہاں تے میرا نام حلیمہ سعدیہ ہے بابا جی مسکرا کے فرما دینے حلیمہ حلمی چو نکلے آئے سعدیہ سعدی چو نکلے آئے تے گلاں تے دو میں ٹھیک نے بابا جی مسکرا پہ بابا جی مسکرا پہ اما علیمہ فرمان لگی ابے بابا تیرے متھے دا میرا آب ویکھا کوئی راتاں جا کے نوالا لگنا ہے تیرا لباس ویکھا مکے دا چودھری لگنا ہے بے بابا تیرے متھے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہنے لگا بی بی میں کعبے دا متولی آؤں میں قریش دا سردارا میں ہسیا نہیں تیرے مقدرہ تے ناؤ دے پیا کرنا آج تے میں راتا گزلیاں میں کعبے دا توا پیا کردہ ساؤ میں نو کعبے تے آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دے میں پیچھے کماڑی دی حلیمہ دی او دے گودی تے میرا یار رکھ دے میں او دی کھلی کچیا ایمان بڑا پکا او دی کھلی کچی تے ایمان پکائی اما علیمہ دی تے چیخ نکل گئی رو کے کعبے بل بے کے ہاتھ جوڑ کے کہندی معاف کرے میں نے کو لیکھا لگ گیا ہے اب تسا منو ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے بنائے میں جب مکے آئی نہیں تے میرے نا دیا دھما پہ بھی گئی ہوں اما حلیمہ حضور دے دادا جی نو کہندی ہے چلیے حضور دے دادا جی اگے اگے تے اما حلیمہ فرما دی میں مکے دی گلی چ پیچھے پیچھے تے راہ وچ میں جاندی وچار پی کر دی جاواں دلیلاں کر دی جاواں سوچاں سوچ دی جاواں کعبے دے چودھری نے متولی نے عرب دے سردار نے انہاں دا پوترا میں لے چلیاں تے جا کے آکھاں گی پوترا تے پال دیواں گی پر میں اینیاں بکریاں لینیاں میں انہیں جوڑے لینے نے میں انہیں سوٹ لینے نے میں انہیں پیسے لینے نے اتنے تحائف لواں گی سوچ دی اما حلیمہ کہندی حضور دا گھر آ گیا حضور دے دادا جی اندر تے میں گلی چ کھڑی تھوڑی دیر بعد سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دی آواز ہے حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دی اما اندر گئی تے ویکھیا بیڑا نور نالا نور بیڑا نور نالا نور اما علیمہ فرما دیا میں نے خیال آیا ہوں کتھے ویجی دلی میں آئی ہوں فرما دیا میں نگاہ دوڑا کے ویکھیا ویکھیا جھولا پیا یا پی جھول دائے تے اے سارا نور پنگوڑے چپیا نکل دائے اما علیمہ ٹوری ٹوری پنگوڑے والے جا رہی تے نالے اپنے آپ نو کہہ دیا نی حلیمہ نی جی دے بیڑے دا آحال ہے او دے چہرے دا کی آل ہوئے چہرے دا کی حال ہوئے گا میں روایات پڑھیا اس ویلے نبی پاک نیند فرما رہے سن 3 طرح دی روایت میں پڑھی کہ سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی اس ویلے حضور دے رخ انور تے کپڑے چو نور دیاں لاٹاں نکل رہیاں امام جلال الدین سیوطی فرما دے جبریل اس ویلے جھولا پہ جو لاندے سن تے اما حلیمہ فرما دیا میں ٹوری ٹوری نہ سیدھی پنگوڑے والی ٹور پئی تے آپ فرما دیا ویکھیا تے جھولے چو نور دیاں لاٹاں نکل رہیاں اس طرح کر کے نا اپنا گھٹنا اپنا گوڈا لگا کے پنگوڑا روکیا تے اس طرح کر کے حضور نو گودی چ چکیا نا تے اما حلیمہ فرما دیا ہون میرا دل ڈولے ہاتھ کامب دے ہو رے کنہ کو سونا ہوئے اس طرح کر کے اما حلیمہ کہندی جدو میں حضور دے رخ انور تو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی اما حلیمہ فرما دیے فرما بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں
ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دن یہ تے میں ہندی دا شعر پڑھیا آنکھو تے دا ترجمہ پنجابی حضرت میاں محمد بخش کو کروا کے دیواں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا اجے میں ہربنس پورے جا کے تقریر کرنی ہے اینی سبحان اللہ دے دے میرا اتھے تک دے گزارا ہو جائے اور اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑے آ دل میں بابا نظر جی جارا توجہ کرے آجا جدوں اما علیمہ نے اما سینے لا کے نبی پاک نہ پیار بھی کر دیتے سیدہ آمینہ بولیاں اے فرما دیا نینے علیمہ میرا یتیم پالندہ کی لینائی اوہی علیمہ جڑی سوچ دی آری بکریاں بھی لوانگی اونٹ بھی لوانگی کپڑے بھی لوانگی جوڑے بھی لوانگی تحائف بھی لوانگی جدو سیدہ آمینہ نے فرمانی علیمہ پتر پالندہ کی لینائی اما علیمہ متھا چمکے کہہ دیئے ہون میں کی لینائی بھئی جنوں رب اے دے دے وے انہیں رب تو ہور کی لینائی جنوں رب دے ہی کملی والا دے انہیں رب تو پھر ہور کی لینا ہے ساری کائنات حلیمہ دی گودی وچ آ گئی توجہ ہے اجے میں شروع ہویا تے تسی سبحان اللہ کر جا کے پچھلے سال تے لنگر ہے سی قید کی بھی ہے پھر بھی نہیں بول دے تھوڑا گھروں بھی لنگر کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہنے جو گاؤ جانتا ہے جیدی امی نے دس کے بھیجا تو پلیائی کملی والے تے لنگر تے سن نہیں ماں دا پتر بولے سبحان اللہ کہ جیدہ کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پل دا اچھا بولے سبحان اللہ اما حلیمہ نہ حضور نے چوکے نہ تے سیدہ آمینہ کل بیٹھ گئی ہیں ہن سیدہ آمینہ فرما دیا میں سوریاں گلنا سنائیاں جڑیاں کملی والے دے آؤں تو پہلے میں بیکھیاں کیویں نبی میں سلام کرنا ہوں دے رہے او پتھران دا پگل جانا او درختان دا تے پتھران دا کہنا السلام علیکی یا ام رسول اللہ او ساریاں گلنا جدو سیدہ آمینہ سنائیاں نا تے اما حلیمہ فرما دیا میرا دل کرے کیڑا ویلا ہوئے تے سنو نو گھر ہی لے جاؤں کیڑا ویلا ہوئے اچھا جی اما حلیمہ جدو ٹوریاں نا اتھے میرے استاد گرامی سلطانی صاحب کی بلا کے بڑا جملہ فرما دے سن بابا جی میں سنا لگا تاکہ توڑا وہ جڑا عشق پرانا ہے نا وہ تازہ ہو جائے گرمیاں دی چھٹیاں ہوندی ہیں نا سکول تو انہوں پتہ ہے پرانے زمانے میں ہون تے زمانے دور بدل کے نا تے بزرگاں دے ساڑھے بچپن چاہاں ویکھیا کہ نانیاں دوتریاں نو پھر لین ہو دیاں سن ہے نا 3 مہینے گرمیاں دی چھٹیاں بچے نانکے گزار کے ہوندے سن ہون تے صبح مہمان آ جائے نا تے گھر والے تنگ پہ جاندے نا کھیڑا ویلا ہوئے تے ہے نا معاذ اللہ ادھر نانیاں دوترے انہوں لین ہوندیاں سن 3 مہینے بچے نان کے گزار ہوندے سن پر نانی جدو دوترے انہوں لے کے ٹر دی سی نا تے بچے دی ماں نو پتہ ہوندا سی یہ میری بھی ماں ہے
پر پھر بھی نانی جدو ٹرنا تے ماں نے رو کے بچے دا مچھا چم کے نا تے کہنا اماں اے میرے پتر دا خیال رکھی. یقیناً جدو حلیمہ لے کے ٹری ہوئے گی سونے سیدہ آمینہ بھی تے آنکھیں ہی ہوئے گا نا حلیمہ میرے محمد دا خیال رکھی. وہ تو فرشتیں جھک کے آنکھیں ہوئے گا آمینہ فکر نہ کر حلیمہ محمد دا کی خیال رکھنا ہے. اے ساڑا ماں ہی لے چلیے ہونا اسا ہی حلیمہ دا خیال رکھنا ہے. اما حلیمہ گودی چ اٹھا کے نا حضور نے جدو گلی چ نکلی نا مکے دی تے او اونٹنی جنوں بند کے آئیاں سن نا گلی وچ او جدی لات ٹوٹی. اما حلیمہ فرما دیا روایات وچ میں پڑھیا کہ اس ڈاچی نے سانس تے سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے ڈاچی سر چوک کے کہندی کدھرے او تے نہیں آ گئے وہ جنہ دی 1,24,000 نبی اڈیکا ہی کر دے گے. اما حلیمہ دی گود وچ ڈاچی نے حضور نو ویکھیا نا انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے سجدہ کر کے تے بڑی فصیح زبان وچ او ڈاچی تے اونٹنی بول کے کہن لگی کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کھوجی دی سواری لی نبیاں دا دولہ پیا یاد آئے نبیاں دا دولہ. انہیں 3 باری کعبے وال منہ کر کے سجدہ کیتا. میری ملت دے نوجوانوں اج کئی بدبخت اپنی کتابہ چ لکھا تے تقریر چ کہندے نے نبی دے ماپے معاذ اللہ الیاذ باللہ کہندے نے نبی دے ماپے مسلمان نہیں انہاں کیڑا نبی دا کلمہ پڑھیا. وہ کہندے نبی دے ماپے بتاں نو سجدے کردے سن. مینوں سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو او جیڑی اونٹنی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او اونٹنی نو پتہ لگ جاندا کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے وسیا اونوں نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا ہے. میرا نبی تے جانوراں شعور ایمان دے دے دے. اما حلیمہ فرما دی کہ میں حضور نو لے کے جدو اونٹنی دے قریب آئی نا اگلی گل سنو ایتھے میرا دل کردا میں تانوں ہور ایک مٹھی جی گل سنا دیں. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ ایک بڑی مٹھی گل لکھی کہ اما حلیمہ فرما دی میں باہر نکلی تو مینوں خیال آیا اتنی دور دور تو لوگ لکھاں روپے لگا کے کعبہ ویکھن آوندے نے تے حلیمہ سبابنا مکے آئی تے کعبہ ہی ویکھ جا تے کعبے دا طواف ہی کر جا. آ فرما دیا میں کعبے چائی نبی پاک نو گوچ لے کے تے فرما دیا میں طواف کعبہ کیتا. طواف کر کے دل کرے حجر اسود دا بوسہ ہی لے لواں. حجر اسود چومن گئی تے رش بڑا رش. آ فرما دیا خیال آیا بچہ گودے چ دھکا لگے گا اوتھے بیٹھ جانی ہے جدو رش تھوڑا ہوے گا چوم لواں گی. آ فرما دیا میں نبی پاک نو گوچ لے کے جے نکر چ بیٹھی. علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دے ادھر اما حلیمہ بیٹھی تے او جے حجر اسود نا جومن لگ پیا. حجر اسود اپنی جگہ تو اکھڑیا تے پتھر نے دوڑ لگا دی تھی. دنیا پیچھے پیچھے تے پتھر اگے اگے. پتھر دوڑ کے حجر اسود آ کے نبی پاک دی گود وچ آ کے نا تے انہیں انج کر کے حضور دے ہونٹ دا بوسا لیا تے واپس دوڑ کے جا کے کعبے دی دیوار چ نصب ہو گیا تے حجر اسود چ آواز آئی دنیا والیو تو ہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے ہوندا جے. ہائے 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 میرا دل کردا اے دا ترجمہ میں بابا بلے شاہ کولوں کروا کے دے. ہاں تسی ہور ہولا بولو تانوں کدھر نظر ہی نہ لگ جائے. آخری بندے تک سارے بولو سبحان اللہ. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا. تے میاں صاحب فرماندے نے در مرشد داؤں بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملیے.
حجر اسود نے بھی آکھیا آوے گا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا. اما علیمہ فرما دیا میں دوڑ کے نبی پاک نو چکیا تے اونٹنی تے آکے بیٹھ گئی تے میرا خامد اگے تے میں پیچھے بیٹھ گئی. تھکے تے نہیں؟ پکی بات ہے؟ ہاتھ کرے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو. سبحان اللہ سبحان اللہ. چلو ہن ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہتا. اور اچھا بولو سبحان اللہ. تسی آؤندے ہو مولوی صاحب چیک کرن کدے کدے مولوی صاحب بھی چیک کر لیندے نے. میں تو نے جگایا اس واسطے کہ ذرا جا کے بات سنیا جی. میں بس مختصر کر کے اختصار نال آخر تک چھوٹے جے فرمائش مینوں میں او عرض کر کے انشاءاللہ پھر اجازت چاہواں. بیٹے میرے وال توجہ بیٹے. اما حلیمہ فرما دیا میرا شوہر اگے بیٹھ گیا تے میں پیچھے حضور نو گوچ لے کے بیٹھی. اونٹنی نو اٹھاندے نے اٹھدی نہیں. اما حلیمہ دے شوہر حضرت حارث اتر کے نہ تے اونٹنی نو مارن لگے. نبی پاک دے دادا جی دور پہ ویکھ دے سن. آواز دے کے فرماندے نے حارث نہ ماری نہ ماری. کہنے لگے حضور اونٹنی اٹھدی نہیں. نبی پاک دے دادا جی نالے ٹرے آواں تے نالے فرماندے تینوں میں کلیہ دسنا اٹھ جاوے گی. تے حارث کہنے لگے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے؟ تے حضور دے دادا جی ٹرے آتے تے فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے؟ آکے قریب آکے فرما لگے حلیمہ کنوں لے کے پیچھے پی بیٹھنی ہے؟ اے آجے تے کسے نبی نو اگے ہون دی ضرورت نہیں ہون دی. انہوں لے کے اگے بیٹھ جا. اونٹنی آپ ہی محمد ادب چ اٹھ کے کھڑی ہو جائے گی. اما حلیمہ فرما دیا واقعی میں دیکھا میں لے کے حضور نو اگے بیٹھی میرا شوہر پیچھے بیٹھا تے اونٹنی واقعی اٹھ کے کھڑی ہو گئی. اما حلیمہ فرما دیا ہن میرے دل چ خیال پہ آوے 3 دن گزرے میری سہیلیاں چلیاں گئیاں تے سفر بڑا دراڈا ہے تے حلیمہ کلے جانا پینا ہے. اما فرما دیا یہ خیال ہے میرے ذہن تے میں اچانک ویکھیا نبی پاک نے میری گوچو اپنے جدلہ دے گورے گورے ہاتھ نکال کے نا اے اس طرح کر کے ڈاچی دی مہار پکڑ لی. اما کہندی مینوں خیال ہے وے سونیا میں تے وٹ وٹ رسیاں دیا واگا بنائیاں تیرے نبوت دے نازک جے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے. اما کہندی اے اس طرح کر کے میں ہاتھ چھڑا کے گودی چکی تا. نبی پاک میرے ول ویکھیا آپ فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا. میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پکڑ لیاں. میں پھر چھڑایا سونے پھر ویکھیا میں پھر چھوڑے پھر پکڑے. فرما دیا تیسری باری چھڑان لگی نا. اما علیمہ فرما دیا کملی والے میرے ول ویکھیا میں سمجھ گئی کہ کملی والا پہ آیا خدایا ماں جے واگا تو پھڑیاں پیچھے رہ جائے گی. واگا محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پچھاواں محمد کون آکھے. ہائے ہائے ہائے. پھر واگا پھڑیاں سونے انج میری ملت دے نوجوانوں کملی والے دسیا او میرے غلاموں میں ٹوٹی لت والی ڈاچی دیاں واگا پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا. تو اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آ جا. بس اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے جے ساریاں تو پہلے جنت نہ لے کے جاواں تے محمد دی غلامی لے کے اٹھائے. بس اپنی حیاتی دی مہار مصطفیٰ نو پھڑا دے. اپنی اپنی حیاتی دی مہار مصطفیٰ کریم دے ہتھاں چ پکڑا دے. بس پھر ڈاچی دیاں واگا پھڑیاں سونے تے ڈاچی دوڑی انج دوڑی. میں کتاباں چ پڑھیا اگے انہوں کھان نو نہیں سی ملدا. ہن قدم رکھ کے چک دیے تے نیچے تو سبزہ اگو پیندا. یعنی ہن او دے قدماں دے نیچے پیا رلدا. آپ فرما دیاں ڈاچی دوڑی او دائیاں جڑیاں 3 دن پہلے مکے تو ٹریاں نا. اما حلیمہ دی ڈاچی جدو چھاں کر کے کولو گزر گئی. ایک دائی دوسری نو کہن لگی نہیں اے حلیمہ گئی ہے. وہ کہن لگی حلیمہ کتھے ہو تا کدھر مکے پھر دی ہوئے گی ڈاچی دی لات ٹوٹی. تے ایک کہن لگی نہیں پیچھو تے حلیمہ ہی لگ دی. ایک آواز دے کے کہن لگی نہیں حلیمہ کل سنی جاؤ. اج حلیمہ کی دیا سن دی حلیمہ دے نا دی بکھرین. ایک آواز دے کے کہن لگی حلیمہ اگے تو بلاندی سائنسی نہیں سا بول دیاں. اجی اسی بلانیاں تو نہیں بول دی. نہیں لگتا مکے جو سواری بدلے آئی ہیں. اما مڑ کے کہن لگی سے لیو سواری تے آئی پرانی ہے. میں مکے جو سوار بدل کے لائے آئی. سواری بدل گئے. اجے شام نہ پئی تے حلیمہ گھر پہنچ گئی. ان ککھاں دی کلی نظر آئے نا تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ.
حلیمہ ڈاچی ڈھوک لئی تے کدے کلی ول ویکھے تے کدے سونے ول ویکھے کدے کلی ول ویکھے کدے سونے ول ویکھے اتھرو حضور دے چہرے تے ڈگ دے تے متھا چوم کے کہندی ہے عرشاں دے پرونیا وے میں تینوں کتھے لے کے جاواں میری ککھاں دی کلی تو عرشاں دا پرونا اما حلیمہ دے اتھرو جدو حضور دے چہرے انور تے ڈگے تو میرے نبی نے اکھ کھول کے ماں ول ویکھیا پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے اکھاں چی میرے آقا نے پوچھا ماں روئی کیوں کہندی ماڑی جو ہوئی آکھا پھر رو نہ میں آیا ہی ماڑے لگی ہاں آکھا بے سونے آتے نو کتھے بٹھاواں میری ککھاں دی کلی تے ماڑی جی آکھا ماں تو رو نہ میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا سونا واہیاں جتھے بہ جاواں جگہ سونی بنا دینا ہاں تو ایک باری کلی چلا جا پھر ویکھی عرشاں دے فرشتے تیری کلی تا طواف کرنا من گئے بس پھر اما حلیمہ لے گئی کلی وچ تے ساری رات لوریاں دیتیاں ایتھے اعلی حضرت دے والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ امام اہل سنت دے والد گرامی ایک بڑی محبت دی بات سرور القلوب ذکر المحبوب وچ لکھی آپ فرما دے نے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پیر سی انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ اے حلیمہ سعدیہ اور خولہ سعدیہ صبح صبح خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگی حلیمہ تو بڑی امیر نہیں ہو گئی فرما دیا کیوں کہنے لگی تیرے کل تے پیسے نہیں سنوں دے کہ دیوے چا تیل پا کے بال لویں تے ساری رات ہی دیوہ بالی رکھنی ہے اما حضور دے چہرے تو کپڑا چوک کے فرما دیا جو دا آس ہونا آیا میں دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے اسے رات جب منیرہ دے چہرے دا نورے 7 بکریاں سن اما کنیاں سارے بولو کنیاں ایک بھی دودھ نہیں سی دین دی حضور آئے تے 700 بکریاں ہو گئی پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی اینا دے دین دی کہ اما حلیمہ فرما دیا برتن مک جاندے بکری چو دودھ نہیں مک دا امام ابن حشام نے لکھیا آن گوانڈ دیاں عورتاں اپنے بچن نو مار کے کہن دیاں وے تسی بھی بکریاں اتھے چاریا کرو جتے حلیمہ دیاں چار دیاں ہیں تے بچے رو ماما نو کہندے نے اماں اتھے ہی چارنے فرق نہ تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے اما حلیمہ فرما دی فرما عجیب نظارے ویکھن لگ پئی ایک دن پنگوڑا فرما دیا میں دیوار دے نہ لگا کے میں کو کم پہ کرا تے اچانک میں ویکھیا کہ دیوار اس طرح کر کے پنگوڑے دے اوپر الٹ گئی اما حلیمہ فرما دیا میں ڈر گئی کدھرے دیوار ڈگ نہ جاوے دوڑ کے پنگوڑا پھڑ کے ادھر کیتا تے دیوار سیدھی ہو گئی تے دیوار چو آواز آئی میں کوئی ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا اما پھر عجیب میں ویکھیا اما حلیمہ دے گھر دے قریب نہ ایک کنواں ہے وہ ہون تے انہوں نے ختم کر دیتا 2-3 سال پہلے موجود سی میں زیارت کی دی وہ کنواں سی جتھے نبی پاک بکریوں نے پانی پلاندے سن اما حلیمہ دے نالو جڑیاں 9 عورتاں مکے تو بچے لے کے یوں کٹھیاں ہو کے ایک دن اما حلیمہ کو لائیاں کہہ لگی حلیمہ آج جڑے بچے اسی مکے تو لے کے آئیں پیشاب کر دے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے اسی کٹھیاں ہو کے نا ایک کنویں لا کے تے اوتھے بیٹھ کے نالے کپڑے دھو لینیاں تے نالے دکھا سکھاں دیاں کر لینیاں پر تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی مینوں کدے ایک کہن لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکین تیرا بھی عربی ساڈے بھی عربین اما حلیمہ فرما دیا نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہن لگی حلیمہ فرق کی ہے فرما دیا نے تو آڈے پاک کپڑے پلید کر دیں نے میرا محمد پلیتانو پاک کر دیں